اعلیٰ ترین شگرد نے شگردی جنانے پیارے دیکھی تھی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے تے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دوارے دے بیتی نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی لیلا دے ساتھی نہاراں دے ساتھی سفر دے قدر دے تغاراں دے ساتھی زندگی دے ساتھی مزاراں دے ساتھی برا کہنا نانو ہے جرم پارا نبی جی دا دل ہندا جے پارا پارا جنہاں نے نبی جی دے فرمان مننے برا کہنے نانو اقلاں دے انے میرا نبی معلموں سے معلم آنا میرے نبی دے صحابہ شگرداں وچوں شگرد اللہ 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 اللہ